تصویر لائی سی تیری ایجنسیاں آ گئی ہیں اٹلی دی ایجنسیاں انہوں نے میں گھیر لیا کہنا اس دہشت گرد کی تصویر تو کیوں لائی کہنا 5 گھنٹے میرے کو تفتیش کر دے رہا ہے بھئی مولی خادم نے تیرے تعلق کے اے تو انہوں نہیں پتا ہے گل بڑی دور تک جا رہی انشاءاللہ اے اینا جوانا سمندر تسی جیڑا جس نو اقبال کہندا سنا ہے تعذیب حاضر کی گرفتار غلامی سے بدتر ہے بے یقینی میں یقین نال گل کرنا ایک دن پھر اسلام دا چرچا پوری دنیا تے این چھا جانا ڈاکٹر عافیہ صدیقی واپس آ جانی 20 سال ہو گئے میں بھی جیل اچ رہا 20 منٹ بھی جیل دے اوکھے ہوندے 20 منٹ بھی حضور جیل دے اوکھے ہوندے جی ہاں 20 منٹ بھی اوکھے ہوندے پھر اتنے تو سارے ڈی پی او کہندا میں بھی مسلمان عمران کہندا میں بھی مسلمان سپرنٹینڈنٹ کہندا سی میں بھی مسلمان جڑے پولیس والے ساڈے تے کھڑے سن وہ بھی کہندے سن مسلمان تے یار جتھے ساری امریکی ہون تے ہوے عورت حضور ہوے عورت عافیہ صدیقی 20 سال اج انہوں جیل وچ ہو گئے اے ہن انہیں اودی امی نے کانفرنس کرائی اوتھے پوری آل پارٹیز تے ساڈے بھی علامہ صاحب گئے علامہ رضی حسینی جڑے کراچی دے امیر ہیں میں کہا جاؤ تے کہنے لگے انہاں دی امی کہنے لگی سوائے لبیک والےاں تو میں اج تک کوئی ہمدرد نہیں ویکھے ہاں جی یا رسول اللہ توجہ اے ہن بھی جدوں اے ساڈا شاہ صاحب ہے سرپرست صاحب ہے اندرون سندھ پھر کراچی گئے تے اور ڈاکٹر فوزیہ نے علیحدہ کر کے نا ایک بندے نو کیا انہیں اپنے کمپیوٹر تے دکھایا کہ میری بہن ہے نا اتنے ڈالراں دی بیچی انہیں کہا آج تک میں دسیا نہیں تسی چونکہ مخلص لوگ ہو تے میں تانوں دکھا رہی ہیں اے اتنے ڈالراں دی میری بہن بیچی ہے نا تسی جی وہ میں دسدا نہیں کتنے بہرحال ڈاکٹر عافیہ فوزیہ جڑی حضور میں جدوں ملن گیا نا انہاں دے گھر تے میں کراچی والے نوں کہیا بھئی تسی میں امیر طارق لبیک جا رہا تے ول جا پیسے لے آؤ او کپڑے بن کے لے آئے 5-5 ہزار دے نوٹ بہت سارے سن تے میں انہاں دی امی نوں دتے تے او سادیاں جیاں ہیں تے انہاں سمجھا جائے نماز ہے اور ڈاکٹر فوزیہ دی ہمشیرہ چھوٹی نے آ کے امی نے کہنے کیا کہ اے مولوی صاحب تانوں پیسے دیتے میں نوں کہنے لگے کی دیتا ہے میں کچھ بھی نہیں کہنے لگے پیسے میں کہا ہاں کہنے لگے پیسے نہیں لینے اقبال کہندا خوددار نہ ہو فقر تو ہے کار الہی او صاحب غیرت تو ہے تمہید امیری میں بڑا عرض کی تھی میں کہ نظرانہ ہے کہندی نہیں میں سمجھا جائے نماز ہے تو تسی پیسے دے دیتے اتنے ڈاکٹر فوزیہ میں نے کہنے لگی میں 2 ملازمتاں کر دیاں خود بھی ڈاکٹر ہاں ایک نال میں اپنے بچے پال دیاں تے دوسرے عافیہ صدیقی دے بچے پال دیاں یار 20 سال اودی امی نے میں نے کیا کہ امریکی کہندے ہن محمد بن قاسم کوئی نہیں آنا اسی رنگیلے پیدا کر چھڑے ہن محمد بن قاسم تے حضور روز سویرے امریکی جدوں جیل کھول دین تے اودی امی میں نے کہنے لگی انہوں کہندے کہ راتی محمد بن قاسم نہیں سی آیا تینوں چھڑا تسی تے بیٹھ کے جناب لبیک دے خلاف گلاں کردے ہو اے تے شکر کرو کہ لبیک نہ ہوندی تے پتہ نہیں تواڈے چہرے بھی مسخ ہو جانے سن جڑی تساں حضور نال غداری کیتی ایدی تو معافی کوئی نہیں جڑا تساں چوڑی چھڈی ہے ہاں یہ تو دنیا تے بھی تانوں حساب دینا پینا ہے تے قبر تے پھر قبر ہے تے پھر کل حشر تے حشر ہے ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ تساں کی سمجھتے ہوئے تے لا تشعرون تے حضور چلے گئے اے جتنے دن مہینے کٹ گئے کرونا دی وجہ تو کٹ گئے انہاں نال ہونا کی ہے اے رب دیاں خفیہ تدبیراں چلنیاں حضور نے فرمایا سب تو بڑا غیرت مند رب ہے تے سارا نظام رب نے اپنے حبیب واسطے بنایا کسے تے بوتھے واسطے نہیں بنیا ان پاکستان تو آڑے عیاشیاں واسطے نہیں بنیا حضور ایتھے میں بھی بیٹیاں والا بیٹی تے خالی فون کر دے وے نا سسرال تو کہ میں تنگ ہاں تے باپ نوں ہارٹ اٹیک ہو جاندا پیو ہوے تے اونوں تے ہارٹ اٹیک ہو جاندا پاکستان بندیاں جوان دھیاں دے لوگ گلے کیویں کٹ دیتے حضور اپنی دھی سامنے ہوئے تے بندہ چھری نال گلا کٹ دے تے اپنے ہاتھ نال انہوں دھکا دے دے وے دریا وچ یا کھوہ وچ اس واسطے انہاں اپنی دھیاں ذبح کیتیاں سن کہ تسی تے عیاشیاں کرنیاں اور مسجداں دے محراب وچ تسی کڑیاں نچاڑیاں پھر کہندے مولوی بات مولوی تے گل کرنی میرے آقا و مولا علماء دی گل کیتی بنی اسرائیل دی ٹریک لا کے جدوں اپنی امت دے علماء دی واری آئی فجلس رسول اللہ حضور اٹھ کے بیٹھ گئے فرمایا اللہ
فرماؤ میری امت دے علماء والذی نفسی بیدہ لتامرن بالمعروف ولا تنہون عن المنکر، ایتھے تک کی گل نہیں، میرے آقا نے فرمایا ولا تاخذن علی ید الظالم، فرمایا تواڈے دور وچ کوئی ظالم آ جائے او کڑیاں نہ چاہ دے مسجد وزیر خان دے محراب وچ، پھر تواڈا حق بندا ہے مسجد وزیر خان دی عزت نوں بحال کرو۔ گلاں کرتے ہو بیٹھ کے جی مولوی گل نہیں کرنی اور کنے گل کرنی، وارث اے ون وارث اے ون وارث اے ون وارث ہے علماء ون، تے گلاں جلے ہو تساں کرنیاں، تسی ہر ویلے یرکدے رہندے ہو، کی ہونا؟ کچھ بھی نہیں ہونا، کچھ بھی نہیں ہونا، وہی ہونا جڑا رب نے چاہنا۔ شوگر ہو گئی، لت کپی گئی، پھر گوڈا کپا گیا، پھر ٹنگ کپی گئی، انج بھی تے مرنا نا، تے من انج نہ مر جائے جے ممتاز قادری مریا۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ میں علماء میں تواڈے خادم ہاں، لیکن خدا دا واسطہ نے مسجد دیاں صفاں تساں بچانیاں سن، مسجد دیاں صفاں تساں بچانیاں سن۔ حکمراناں نوں حضور نے اپنے دین دا وارث قرار نہیں دیتا۔ یہ قیامت نو حضور نے پوچھ لیا تسی 6-6 فٹ تے کیڑیاں نمازاں پڑھاندے رہو، اے کہو کہ جا کے جی میری ہتھ کڑی لگدی سی تاں میں نہیں پڑھائی، تے حضور فرمان کے لوگاں تے مینوں ایتھے پتھر مار دیتے، پھر کی کہو کہ حضور دے سامنے آج لے ان کی پناہ، اور کفر نے تے کرنا ہی کرنا سی، حضور دی مسیتاں دیاں صفاں توڑنیاں سن، تساں کی کردار ادا کیتا؟ پھر کیوں علامہ فضل آخر آبادی دا نام لیندے ہو؟ چھڑ دیو پھر، تب وہ ساڈے نہیں سن بڑے۔ علامہ فضل آخر آبادی کالے پانی نہیں گئے، گندگی دے ٹوکر بھی آپ نے اتھے چاہے، مونج دا لباس میرے کو کتاباں دے وچ تصویراں بھی موجود ہیں، علماء دیاں حضور داڑیاں من کے تے کولو اگے بدیا، اے تصویراں بھی موجود ہیں، گوڑیاں تک کچھے پوا کے ساڈے علماء نو کولو تے بن کے تے جناب تیل بھی کٹوانے سن۔ علامہ فضل خیر آبادی فرماندے مینوں مونج دا لباس پوا کے گندگی دے ٹوکرے بھی جدوں نہ چوائے نا، ہو سکدا فضل حق سر جھکا دے تے میں انہاں کیا فدیت محمدن خیر البرایا۔ اللہ دے بندے ہوئے چھڑ دے ہو ساڑے مونج دی تے چارپائی تے بندہ نہیں سہ سکدا، او فضل خیر آبادی کیوں جنا سی جناب، جڑا مونج دا لباس پا کے مٹی دے ٹوکرے چاہ کے بھی کہندا سی او انگریزو تسی کی سمجھو میں تھک گیا ہوں، فدیت محمدن خیر البرایا علیہ صلاۃ ربی و سلام۔ فرمایا میں اس حالت جی رسول اللہ تے قربان آ کے کچھ کر سکتے ہو تے وہ بھی کرو۔ تسی انہاں لوگوں دے وارث ہو جنہاں دے بڑے کرتوت کام نہیں نہ بڑے کیتے، او شرمندہ آج بھی، ہاں جی وہ آج بھی شرمندہ تے تواڈے بڑے نے کام کیتے اور کر کے وکھائیں، کالے پانی دیاں جیلاں تواڈے بڑے آباد کیتیاں، مفتی صدر الدین آزردہ بھی اتھے چلے جائے، مولانا سید کفایت علی کافی دے جسم تے انہاں استریاں پھیر دیتیاں سن، پیراں تے بھی پھیر دیتیاں سن کہ سویرے بابا پھانسی دی طرف اسی چک کے لے جاواں گے، لیکن جدوں سویرے آئیں مولانا پھر چلے، مولانا اج پھر چلے ہو انگریز انج کم دے سن، کہندے نو کی ہویا؟ فرمایا تساں استری پھیر سکدے ہو نا، لیکن قوت سلطان و امیر اللہ الہ اور ہیبت مرد فقیر اللہ الہ۔